نوجوانوں 7 سال دی سکینہ ہے ادھی رات ویلے مدینے ستی ہے ماں نے جگہ کی اکھنی بیٹی اٹھ اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں نوجوانوں رجب دا مہینہ سی جدو سکینہ نو ماں نے جگہ کی اکھے آؤ بیٹی آجا سی مدینہ چھڑ کے جا رہے ہیں اے میں حج کر کے آیا 10 دن مدینے گزار کے آیا نوجوانوں جدو مدینہ چھڑ کے ٹرن لگا چیخ نکل گئی ہر سال جدو حجی ٹر دینے مڑ مڑ گنبد خضرا وال ویکھ دینے کملی والے پتہ نہیں مڑے ہونا کہ نہیں ہونا سونے جلدی بلا لے آ جائیں او لوگو جڑا 10 دن مدینے گزارا وے او دیکھو مدینہ نہیں چھڑیا جاندہ انہیں کی میں چھڑیا ہوئے گا جنہیں زندگی دے 56 سال مدینے گزارے ہون جدی موزارہ مدینے وسدی ہوئے جدہ نانا مدینے ہوئے جدی آبائی حسن مدینے ہوئے جنہیں محمد موڑیاں تے بے کے بچپن مدینے گزارے آئے گرامی قدر حضرات کون اہندے والی صلی اللہ علیہ وسلم دے دوترے جدو کرب و بلا دے میدانے چ پہنچے 10 محرم دی فجر طلوع ہوئی تے بارو باری سارے ٹلو گئے مڑوار حسین دا آیا میرا دل کردہ میں تو انہوں واقع کربلا دے پاس جڑی کربلا گزری تھوڑا دیا او بھی قصہ سنا جاؤں کیونکہ آج جڑیاں راتاں گزر رہی ہیں 10 محرم تو بعد دیا انہاں راتاں چھ کربلا چھ کی ہویا میں اے بس چند گزارشات پیش کر لیا نے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو دوتریا کربلا دے میدان چھ آ کے ڈیرے لگائے نا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا واہ حسین تیری عظمت و صدقے جاواں تو نے حسین مرنے کو جینا بنا دیا کرب و بلا دے میدان چ جدو بارو باری سارے ٹر گئے مڑوار حسین دا آیا امام علی مقام رضی اللہ تعالیٰ جدو خیمے چو نکلن لگے نا اچانک آپ نے دیکھیا ایک عجیب شکل دا انسان آپ دے خیمے دے بار کھڑے قریب آکے فرمان لگے تینوں نہیں پتا اندر محمد مصطفیٰ دیاں دوتریاں بیٹھیاں نے کون جڑا ساڑھے خیمے دے قریب آئے انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میں انسان نہیں میں جنہ دا سرداراں میرا نام زعفر جن ہے عرض کردہ سونیا او جڑے جنات نے تیرے نانے کو قرآن سن کے کلمہ پڑھیا میں ان جنات دی اولاد چوہاں امام علی مقام نے فرمایا زعفر کتنا ہے عرض کردہ سونیا میں جنات دا نمائندہ بن کے آیا تیرے پتر پیاسے مردے ہوئے کہ جنات دیاں بھی چیخاں نکل گئی میں نو اللہ نے اتنی طاقت دیتی ہے کہ میں اپنا کندہ جا کے نہر فرات دے پانی نو لگاواں تے پانی دا رخ تیرے خیمے بل موڑ دے وہاں پتر تے ٹر گئے تیری سکینہ ہی پانی پی لوے میرے امام نے پھڑ کے زعفر نو سینے لگا کے فرمایا جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں دے موڑے تے میں کھیڑ دا رہے ہوں فرمایا تو کندے دی گل کرنا ہے میں خیمے دے بار کھلو کے تے انگلی دا اشارہ کرنا تے پانی میرے خیمے دے بچو گزر کے جاوے زعفر نے ہاتھ عرض کی جوڑ کے عرض کی تھی سونے یہ طاقتہ انیاں تے پتر پیاس ہے کیوں مروالے نہیں آپ نے فرمایا میں کو مدینہ تو کربلا پانی پینا ہے فرمایا پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی میں مدینہ ہی نہ چھڑ دو تے زعفر نے عرض کی تھی سونے پھر جاندہ نبی دی امت نو دس نہیں جاندہ کربلا پھر کی کرنا ہے کی کرنا ہے سے سینے لا کے فرمان لگے جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ روا گل رسول پاک فرمایا میں تے یار دی گل رکھنا ہے یار دی گل رکھن آیا میں رواں یا نہ رواں گل رہ رسول پاک دی قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے ہو تو ہی واریا میرے امام نے فرمایا رب کہندہ ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا جدی امانت ہوئے انہوں دے دیا کرو تے کربلا دے میدان چ کھلو کے آکھیا اکبر تیری امانت سی تینوں ہی دیتا اصغر تیری امانت سی تینوں ہی دیتا قاسم تیری امانت سی میں تینوں ہی دیتا تیرا دیتا تینوں دیتا تیرے اتوی واریا میری ملت دے نوجوانوں سارا کچھ قربان کیتا اصغر دے حلق دا جدو تیر کھچیا نا تو اسی پترہ دے منہ چم کے آئیو رب سارے دے نصیبہ چ کرے پر تیرے میرے پتر ایڈے سونے تے لاڑ لیتے نہیں جڑے حسین دے سونے تے لاڑ لیتے گلاب دے پھل لالو نازک پتر ہوئے تے حلق جو پورا زور لگا کے جدو تیر کھچیا تے تیر دے نال اصغر دی حلق دیاں رگاں بھی بار آ گئی
خیمے چ لے کے دوپٹہ سکینہ دا سر تے دے کے آئے چہرے تو دوپٹہ دے کے خیمے چ آئے تے سکینہ توڑ کے اصغر چکے کدے خیمے چ ادھر جاوے تے کدے ادھر جاوے سیدہ زینب فرما دیا سکینہ کی فکر نہیں ہے رو کے کہنے لگی پھپھی اماں تین دن دا پیاسا پانی پی کے آیا سو گیا میں لوری دے رہی ہے کدھر اٹھ کے روے نا امام نے اصغر نو پھڑ کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہون کدی نہیں روے گا متھا چوم کے فرمایا اصغر میں سویر تھی کسی دی قبر نہیں بنا سکتا سارے لیا بوٹیاں ہو گئی تیری جانے میں قبر نہ بنا جاؤں غریب تو غریب بھی مر جائے نا تے چار لوگ جنازے نو کندہ دین تے آئی جان دے فوت ہو جائے تے سارا پنڈ رات نو محلے والے رات لکھے نا کہتے انہیں افسوس کرنا ہو دے واہ حسین میں تیرے حوصلے تو صدقے جاؤں دے سارے پتر ٹر گئے انہیں جنازے نو کندہ دین والا بھی کوئی نہیں آیا تے افسوس کرنا بھی کوئی نہیں آیا میرے امام اصغر نو لے کے کربلا دی تپدی ریتے آکے اصغر نو لٹا کے اس طرح کر کے نا تے آپ نے نکی جی قبر بنائی کدے قبر وال ویکھ دے کدے اصغر وال ویکھ دے قبر وال ویکھ کے فرمان لگے نہیں قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئے میرے کلیجے دا خیال رکھی اصغر نو اٹھا کے تپدی ریت چ لٹایا تے ہونا ایڈی گرم ریت اصغر دے چہرے تے پاواں نو جی نہ کرے نیویں آو کے تے متھا چم کے فرما دے بابا دی یہ جانے قبر چ کلے ڈر کے رومی نہ میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آیا ہوں میرے امام نے تپدی ریت ڈال کے تے نکی جی قبر بنائی تے اٹھ کے تے اسرا کر کے جھولی جھاڑ کے تے مدینے وال ویکھیا الفاظ زین العابدین دے تے تخیل حسین دا مدینے وال ویکھ کے فرما دے ان الطیار حسبا یوما الی ارض الحرم بلغ سلامی روضتن فیہا النبی المحترم فرما دے ہوائے جے تیرا مدینے چ گزر ہوئے تو میرے دانے نو آکھی سونیا وعدے پورے ہو گئے تو میرے تو ایک پتر قربان کیتا سی یا ویکھ لا میں تیرے تو ساری قربان کر دیتا یار ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لیاں حسین نے سارے ذبح کرائے تے اکھ تے پٹی بھی نہیں بنی او دے حوصلے تو قربان نہ جائیے میں درانگیں جے پیش کریا کرنا وا ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں بھائی ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچی یار نے ایک کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں ایک کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں تے عرض کیتی یا اللہ جڑے سواریاں تے بہ کے آ سکدے سن میں سواریاں تے ٹورے جڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے تے آ جڑا پگوڑے چٹ کے نہیں سی آ سکتا ویکھ لے میں گودی چ چک کے لیا کے قربان کرا دیتا میرے امام اصغر نو دفن کر کے جدو خیمے چائے نا سارے نو پیار کر کے جدو آپ ٹرن لگے اختصار نال عرض کر رہے ہیں اچانک خیمے چو آواز آئی امید آواز تا اجے نہ جائے اجے میرے امام نے مڑ کے دیکھا تے آواز حضرت ام رباب دیئے فرمایا رباب کیوں پہ بلانی ہے عرض کی سونے آوے کھو توڑی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی کھروٹا والے 7 سال دی میری امام دی بیٹی ہے ایسی لاڈلی بیٹی ہے کہ امام عالی مقام نے کربلا دے میدان چ شعر فرمایا آپ نے فرمایا سی جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد دا حسین دا جی نہیں کردا ایسی لاڈلی بیٹی ہے کہ ویڑے چ آمد تے پہلے دل کردا سکینہ نظری آ جاوے نوجوانوں 7 سال دی سکینہ ہے ادھی رات ویلے مدینے ستی ہے ماں نے جگا کے اکھنی بیٹی اٹھ اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں نوجوانوں رجب دا مہینہ سی جدو سکینہ نو ماں نے جگا کے اکھے آؤ بیٹی آجا سی مدینہ چھڑ کے جا رہے ہیں اے میں حج کر کے آیا 10 دن مدینے گزار کے آیا نوجوانوں جدو مدینہ چھڑ کے ٹرن لگا چیخ نکل گئی ہر سال جدو حجی ٹر دے مڑ مڑ گنبد خضرا ول ویکھ دے کملی والے پتہ نہیں مڑے ہونا کہ نہیں ہونا سنے جلدی بلا لے آ جائیں او لوگوں جڑا 10 دن مدینے گزارا وے او دیکھ لو مدینہ نہیں چھڑیا جاندہ انہیں کی میں چھڑیا ہوئے گا جنہیں زندگی دے 56 سال مدینے گزارے ہون جدی ماں زارہ مدینے بس دی ہوئے جدہ نانا مدینے ہوئے
جدیا بھائی حسن مدینے ہوے جنہیں محمد موڑیاں تے بہ کے بچپن مدینے گزارے آئے ہوے نوجوانوں سیدہ سکینہ نے مدینہ چھڑے آؤ 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی وہ سکینہ بچی نہیں روئی وہ مکے تو کربلا تک آ گئی وہ نہیں روندی کربلا چ ڈیرے لگے نہیں رو رہی پانی بندی ہو گیا نہیں روئی عباس دے بادو کٹے گئے وہ نہیں روئی وہ دے سامنے قاسم دیاں فصلیاں ٹوٹ گئیاں نہیں روئی اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے وہ نہیں روئی عسکر دا پنگوڑا خالی بہ کے مانو کسے آ جاندے نہیں پر سکینہ نہیں روندی وہ کیوں نہیں روندی کیونکہ وہ باپ دی لڈلی ہے انہوں خیال ہوندے کہ میں رو پئی میرے بابا رو پین وہ نہیں روندی کھدرے بابا نہ رو پین وہ دیاں والے ہو آج بھی کوئی بھائی اپنی بہن نو جھڑکا مار دے وے بڑے راجہ باپ ہے کہندا میری دھی نو جھڑکا نہ مارو اے تو آڈا کچھ نہیں کھاندی اے دا پیو ہے جے جوندا ہے اس ویلے دیاں دل چ کہندیاں نے ربا میرا باپ جوندا رہے بڑی عید دیاڑے گزرے نہیں ٹیڈی پاویں چھوٹی ہوے پاویں جوان ہوے عید ویراں کولوں کپڑے تھے جوڑے نہیں منگدیاں اے پیو کولوں منگدیاں نے کیونکہ انہاں نوں پتہ ہوندا باپ دھیاں نوں کدے انکار نہیں کردے او دھیاں نوں پیواں تے بڑے مان ہوندے نے سکینہ کدے روئی نہیں کدرے بابا نہ رو پین جدوں بابا ٹرے او دے زبر دے پندن ٹوٹ گئے چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی میرے امام نے آگے سکینہ نو سینے نال لایا فرمایا سکینہ بیٹی اٹھ دو 4 باری بابا کہہ لیں پھر بابا کھنو یا کیا کریں گی اٹھ بابا نو ودیا کر لیں سکینہ نو ہوش نہیں آ رہا پر اسی مردی آباد آئی حسین جلدی کروا رہا میرے امام نے سکینہ نو زینب دی گود چ رکھے فرمایا میں چلے آؤں میری سواری خالی آئی انہیں بابا بابا کہہ کے رونا ہے انہوں ماں پہ باپ والا پیار دے آ جائیں میری سکینہ نو رونا دے آ جائیں میرے ایمان سکینہ نو زینب دی گود رکھ کے ٹر دینا آسمان دیاں حوراں دیاں چیخ نکل گئیاں نوجوان فرشتے بھی رون لگ پہ سیدہ شہر بانو زین العابدین سے لیٹ گئیاں فرما دیا میں پترا اٹھ بابا ٹر چلے اٹھ بابا نو روک لے میں فروا قاسم تے لیٹ گئیاں فرما دیا میں میرے پترا اٹھ چاچو جا رہے ہیں اٹھے اپنے چاچو نو روک لے سیدہ زینب فرما دیا نے تے میرے آن تے محمد اٹھو وے مامو ٹر چلے جائیں اے جاندیا مامو نو روک لو میرے امام خیمے جو انج نکلے کہ میں جسم جو روح نکل جاندی ہے خیمے جو کوہراؤں مچ گیا جڑ بیلے امام کے سواری تے بیٹھ دینے نحنیز لگئی سواری ٹر دی نہیں انہوں ایڑی مری سواری ٹر دی نہیں فرمایا میں نے پتہ لاشا جگ جگ تھک گیا ہے پر تیرا میرا وعدہ رہا انہیں میرے بعد کوئی سوار نہیں آوے گا ایک بار ملو کربلا لے جاؤ انہیں عرض کی تھی لج پالا اصحاب کاف نہ لگے کتا وفادار ہو گیا میں دے لج پالا ساری زندگی تیرے قدمان گزاری ہے میری وفات شک نہ کرے آجیں فرمایا ٹرتا کیوں نہیں انہیں عرض کی تھی لج پالا ٹرتے پوان ایک باری خیمے والا بیکھو نوجوانو ایمان خیمے والا بیکھے آؤ سکینہ نو ہوش آ گیا او پردہ دار سیدہ دی پردے کے ہاتھ جوڑ کے کھڑی ہے نالے رو کے پیاخ دیئے کہ گوڑے آ بابا لے کے نہ جائیں میرا ججایا پاس گیا نہیں آیا اجے میرا ویر اکبر نہیں آیا میرے بابا لے کے نہ جائیں اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نو سینے نال لایا فرمایا نہیں سکینہ نہیں بیٹی چھپ کر جاؤ انج نہیں کریدا سکینہ نکلے کے ہاتھ جوڑ لیں
کہن لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال پینج نہیں کریدا فرمایا سکینہ بیٹی رونا میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب ہمار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائے چاچا باس پانی لین کے نہیں آئے بابا نہ جایا جائے پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہ جانا کہن لگی بابا کنوں اکھیا کران گی مدینے کدے نال جاواں گی روماں گی چپ کون کرائے گا کدے سینے تے سویا کران گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں کہن لگی امی نہ تے اصغر سوندا ہے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلاں نی کربلا دے قانون بدل گئے نی ہن تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جاؤ یتیم کنوں آکھ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آکھ دینے سکینہ یتیموں چلی ہے سینے لا کے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم ہوں گئی سکینہ گھوٹ کے جب ہمار لیا کہن لگی بابا یتیم نہ کرے آجے بابا میں یتیم نہیں بننا بابا یتیم نکرانچ بیٹھ روندے بابا یتیم کندہ نہ لگ جاندے بابا یتیمانوں کچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا کہن لگی بابا جنہ دھیاں دے باپ مر جان اتے ویرہ کھلی ہوندیاں ہونے اتھے جاواں گی ویر بھی ٹر گئے میرے ایمان سینے لا کے تسلیاں دے رہے فرمایا زینب پارے آؤ سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان زمین پہ نہ گر جائے سیدہ دے نہ کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ کہن لگی پھپی اماں آؤ دو گڑیاں بابا ویخ لین دے تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے خیمے والے جا رہی ہوں فرما دیا نے شالا مرننا اے ویر کسے دے کہ نہ ہون نمانیاں بیناواں جس بین جاؤ اے ویر نہ کھوئی اس کی دنیا کو لینا میرے امام کربلا والے جا رہے آؤ سمان بلوے کے فرما دینے کہ جنہ دکھاوے چین او دل پر راضی سکھے نواں تو بارے دکھ قبول محمد بخشاؤ ارادی رہن پیارے نوجوانوں جڑے ویلے تیران کی بارشیں ہو گئی ایک نیزہ یہاں سے میرے ایمان دے سینے دے دل دے مقام دے لگے آؤ جڑے ویلے نیزہ سینے جو پار گزرے آؤ میرے امام خیمے بلوے کے رون لگ گئی سمر کہن لگا پترہ باری نہیں رویا اپنی بار کیوں پیا رونا ہے فرمایا ظالموں قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری عباس نے ڈگ دیا مینوں آواز ماری اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری نہ کنوں آواز مارا وہ ظالم خیمے ویلے کر دیتے ہیں جائیں تیرے امام زمین تے آن لگے اکھا جائیں تھرو نہیں اچانک ایک سفید رنگ بھی جھولی ظاہریں ہوئی نالے آوازیں آئی آجا بے پردیسی پترا وے میں چھکلا ماں بچ جھولی شالا جان تو زخنوں سارے جنہ لاش مٹی بچ رو لی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیروں نوال پروتا
بھی سید ریت تتیت نیت نماز کھلوتا پھر بھی سید ریت تتیت نیت نماز کھلوتا جڑا تیل دا کم کرے لوگ کہندے نے تیلی ہے زمین دا کم کرے لوگ کہندے نے زمیندار ہے ہر برادری دی کوئی نہ کوئی نشانی ہوتی ہے سیدان دی بھی تے کوئی نشانی ہونی سی نا نیزے دی نوک تھلے تیر کھا کے سجدہ کر کے دسیا ہندہ سید سید دی نشانی ہے میرے ملت دے نوجوانوں سارا جسم حسین سخیدہ تیرہ نال پر ہوتا پھر بھی سید ریت تتیت نیت نماز کھلوتا امام علی مقام دے جدو لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سننا اس ویلے خیمے دے اندر حسین دی بہن سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی سا میرے جملے تے غور نہیں کیتا ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے بہن اثر دی نماز پہ پڑھ دی جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا انہاں موقعہ تے زینب سجدے پہ کر دی سی ساڑھے کل تو چشمدید گواہ نے واقعہ کربلا دے اے نہ سمجھے تاریخ نہ ساڑھے کل چشمدید گواہ نے ایک سیدہ زینب ایک زین العابدین دو ہی گواہ شریعت چوندے ساڑھے کل دو گواہ نے چشمدید گواہ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا مکہ آیا مکہ تو ٹوریا تے کربلا آیا کربلا چ شہادت پیش کر کے فرما دے اسی قیدی بن کے کوفے تو ملک شام تے یزید دے قید خانے تک گئے تے یزید دے قید خانے تو مڑ کربلا تے کربلا تو مڑ مدینے 6 مہینے دا سفر ہے امام زین العابدین فرما دے اتنے طویل سفر دے اندر اتنی مشکلات اتنے دکھاں دے باوجود پورے سفر وچ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا آئی فکر حسین آئی پیغام کربلا سبحان اللہ کہنی سی ویر نے تلوار دے سائے تھلے جان سجدہ کیتا تے جدو ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن تے خیمے چ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی میرے ملت نوجوانوں جے او علی دا پتر تے او بھی زہرا دی دی اکھے تو قرآن نیزے تے پڑھ کے دسی تو علی دا پتر ہے ماں بھی پردہ کر کے جدا دس جاواں گی ممبرات بہ کے لوگ جدو شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے خطبے پڑھن گے لوگ آکھن گے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں اثر دی نماز دا ایسرا کر کے آپ نے سلام پھیریا تے سجے پاسے نا ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے سیدہ زینب نے کھبے پاسے سلام پھیریا تے نکی جی سکینہ اپنے کنہ والی اشارہ کر کے کہتی پھپھو اماں ایک ظالم یزیدی میرے کنہ دیاں والیاں کھو کے لے گیا سیدہ سکینہ دے کنہ چ خون دا فوارہ نکل گیا گودی چ لٹا کے کہنے لگی سکینہ دھیے تھوڑا جا صبر ہور کر جا کہ قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بن دی رہے گی سیدہ زینب دے سامنے اس عورت نے پانی دا پیالہ کیتا تے عرض کر دی حضور پانی پی لو پانی مل بیخ کے نہ تے رو کے فرما دیا جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس بہن کو پانی نہیں پیتا جاؤں اس عورت نے عرض کی تھی میں کوئی بیگانی کہ نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیوی ہوں خون دے کے کربلا چے حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جائے کروٹا والے سیدہ زینب نے اس طرح کر کے پانی دا پیالہ پکڑیا تے خیال آیا زین العابدین بے ہوش ہے انہوں پانی نہ پلا کے آؤں خیمے جا کے زین العابدین دا سر اٹھا کے تے سجدے سر چڑھا کے نا اپنی گودی چ سر رکھ کے تے فرما دیا بے ساجد پترا اٹھ بے پانی پی لے بخار دی شدت نہ اکھاں نہیں کھل دیاں تے ساجد بیمار فرمان لگے پردیسیاں نال پیار کون پیا کردہ ہے متھا چمکے فرما دیا اکھاں کھول تیری پپھو زینب بھائی اکھاں کھولیاں تے پانی دا پیالہ لبا نہ لگائے تے آپ نے پیالہ ہٹا کے آکھے پھپھو جی تو سا پہلے پی لو نا فرما دیا تو چھوٹے پہلے تو پی لے واہ صابرو تو آنے صبر تو صدقے جاواں پیالہ ہٹا کے فرما دے جب پہلے چھوٹے پینا تے میری سکینہ نو پلا دیو میری بہن سکینہ نو پلا دیو میرے نال چھوٹی ہے سیدہ دینا پانی دا پیالہ لے کے سکینہ کو لے آئیوں لبانہ لگا کے فرما دیا نہیں سکینہ دیئے پانی پی لے
سکینہ نے بھی پانی دا پیالہ اٹھا کے اکھے پپھی اماں میرے ویر زین العابدین پلا دے ہو فرما دیا میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے سکینہ پیالہ پھڑ کے کربلا بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نے نی سکینہ کتھے چلی ہیں مڑ کے کہنے لگی پپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے میں اصغر نو پلان چلی اتے میرے نالو بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگی گئی پانی دا پیالہ کربلا دی تب دی رہے تھے ڈل گیا ریت پانی پی گی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے کہ طاقت ہو دیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا تو او پیاسے ٹر گئے اے دین دنیا دے سوائی سیدہ زینب فرما دیا مغرب دی نماز دا ویلا ہویا نا اے میں تھپکیاں دے کے سکینہ نو سلا رہی نماز پڑھ کے فرما دیا میں سارے خیمے چ ویکھیا مینوں کدھر سکینہ نظر ہی نہ آئی آپ فرما دیا میرے کنا چو آواز گونج دی جڑی حسین نے جاندی واری آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جائے فرما دیا میں سکینہ نے ڈھونڈ دی آ کے سارے خیمے چ ویکھیا سکینہ کدھر نظر ہی نہ آئی رات گہری ہو گئی سیدہ زینب فرما دیا میرا دل ڈولے سکینہ کتے گئی فرما دیا ڈھونڈ دیا میں روندی کربلا دے میدان وال ٹری نہ دی رات دا ویلا قریب ہے تے آپ فرما دیا میں ویکھیا کہ امام حسین دی جدو میں میت تے لاش دے قریب آئی تے سکینہ بابا دے قدمہ چ لیٹ کے ستی ہلا کے فرما دیا نہیں سکینہ کی پہ کرنی ہے کہنے لگی پھپھو ماں تو انہوں پتہ نا میں بابا دے سینے تے سونی سینے تے سون آئی سون فرمایا سینے تے سون والی ہے قدمہ چ کیوں لیٹی ہے کہنے لگی سینہ کدھر ملے آئی نہیں سارا تینہ نل چل نہیں ہو گیا سینے تے جگہ نہیں ملی تے بابا دے قدمہ چی لیٹ گئی سیدہ زینب سکینہ نو اٹھا کے خیمے پر ٹوٹ تے سکینہ مڑ کے رو کے کہہ دیئے بابا خیمے جب پھر جامع کیجئے وعدہ کرو رو سینے تے سلانا ہو گیا سیدہ زینب سکینہ نو لے کے خیمے چاہیے سکینہ نو ماں دی کھودی چڑھا کے نا تے آپ فرما دیا میں نو خیال آیا جنگل بھی آبانے تے ساڑی اللہ شاہ نو کوئی جانور نقصان ہی نہ دے بے فرما دیا کدھر بے ادبی نہ ہوئے میں ٹوری تے خیمے دے وچوں نکلی تلوار پکڑی امام حسین دی ایک لاش اوتھو لے کے ہوں دیا نے ایک اوتھو لے کے ہوں دیا کسے دیاں بوٹیاں ادھرو کٹھیاں کر دیا تے کسے دیاں بوٹیاں ادھرو کٹھیاں کر کے وہ زینب میں تیری عظمت تو صدقے جاؤں حسین دے بعد زینب حسین بن گئی لاشاں دا ڈھیر لگا لیا سیدہ زینب تلوار پکڑ کے ادھی رات ویلے لاشاں دا پیرا پہ دے دی گرامی قدر حضرات رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا اچانک میری نگاہ اٹھی تے میں ویکھیا دور ایک شتر سوار بڑا تیز پہ آیا ہوئے آواز بھی کے فرما دیا وے آن والے وے ذرا دھیان علامی اگے مدینہ دے شہزادے سوتے ہوئے نہیں وے اگے محمد شیر سوتے نہیں آن والا قریب آیا تے آگے دو نکیاں لاشاں والی اشارہ کر کے پوچھا تھا اے دو لاشاں کے دیاں نے فرما دیا میں پردیسن دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھا او کی دیاں لاشاں نے فرما دیا میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے انہیں آکھیا او کون جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے فرما دیا نے کدے مدینے والا ہوندہ سی قیامت تک کربلا والا حسین ہو گئے کہ میں پردیسن دا ویر حسین ہے وہ آن والا نقاب پوشٹر پہ سیدہ زینب فرما دیا نے آن والے ساڑھا ہی پوچھ کے ٹر گئے تو اپنا تو دسیا ہی نہیں کون آتی رات میں لے آئے ہیں انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا کہ ہٹا کے فرمان لگے تو غریب دا نانا بچڑی تیرا پیرا بیٹھنے آیا اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہا گیا کربلا تے حسین نے ویکھی پر کربلا تے بہت جڑی کربلا او زینب تے زین العابدین نے ویکھی اگر ایک واقعہ سناوا مینوں کئی راتاں درکار ہیں بس کوفے والے جا رہے تے کوفے دی گلی چ جدوں قافلہ قیدیاں دا گزریا نا
یزید نے اعلان کروایا کہ لوگ کوٹھیاں تے چڑھے جاندے. سیدہ زینب پردہ دار مصطفیٰ دی تھی کوفے دی گلی چ گزری. اے اوئی کوفے دی گلی ہے جدو مولا علی خلیفۃ الرسول بنے نا تے آپ نے کوفے نو دار الخلافہ بنایا تے سیدہ زینب اپنے بابا علی نال اودوں آئیاں سن کوفے. انہاں کوفے دیاں گلیاں چ اس ویلے سیدہ زینب شہزادی بن کے گزری. لوگاں پھلاں دیاں پتیاں واریاں. اج اوئی کوفے دی گلی ہے تے اوئی زینب اودوں شہزادی بن کے گزری تے اج قیدن بن کے پہ گزرتی ہے. میری ملت نوجوانوں بی بی زینب قیدن بن کے شام والے جدو چلی کمب گیا سی عرش خدا دا تے قبر رسول دی ہلی. نوجوانوں سیدہ زینب گزریاں. اچانک ایک مائی وڈیری نا سکی روٹی دے 2 ٹکر لا کے سیدہ زینب دے قریب آئی. انج کر کے سکی روٹی دے ٹکر سامنے کر کے کہنے لگی نہیں دیئے پردیسن بھی لگنی ہے تے بکھی پیاسی تے قیدن بھی ہے اور روٹی کھا لے. وہ زینب جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے جڑی علی دی تھی ہے حسین سخی دی بہن ہے. ایڈی وڈی سخیہ کہ مدینے ہر ویلے جدے گھر لنگر کھانا کھلا رہندے کہ حسین ورگے سخی نے ایک دن آکھیا زینب تھوڑا بچیاں لے بھی جوڑ کے رکھیا کر. متھا چوم کے فرما دیا نے سونیا جڑے تو علی دا پتر ہے میں یوسف علی دی دیاں. فرما دیا میں نو انج لگدا رب میں نو دیندہ ہی ونڈن واسطے ہے. یہ او جڑی آپ ونڈن والی سی. اج مائی نے جدو سکی روٹی دے ٹکر پردے سے چاہے دیتے نا سیدہ زینب دی اکھ چ اتھرواں دی لڑی ہے تے روٹی ہٹا کے فرما دیا ماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں. اسی ونڈن والے ہیں. مائی بڑی حیرت نہ ویکھ کے کہندی لگی نہیں دھیے تو کون ہے. سیدہ زینب رو کے فرما دیا اماں قیدیاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں. مائی کہہ لگی دھیے میں تینوں ایویں نہیں پوچھ دی میں تیرے وچوں نا مدینے والی زہرا دی خوشبو آئی ہے. اج انہیں مہینیاں دے بعد پردیساں چ ماں دا سنیا نا تے سیدہ زینب تڑپ گئیاں. مائی دے قریب آ کے فرما دیا نے اماں تو مدینے والی زہرا نو کیویں جانی ہے. مائی کہنے لگی نے دی کی دساں جدو جوان سا میں مدینے سیدہ زہرا دی نوکرانی رہی ہوں. میں سیدہ زہرا دے برتن دے کپڑے دھوندی رہی ہوں. سیدہ زینب قریب بیٹھ کے فرماندیاں نے اماں اس ویلے دی کوئی گل سنا دے. مائی کہنے لگی ایک دن میں برتن پئی دھوندی سا. سیدہ نے پوچھا بی بی کیڑے ملک دی رہن والی ہیں. میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں. کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہیاں. میں پوچھا سیدہ روندیاں کیوں. فرمایا بی بی تینوں دسن والیاں گلاں نہیں پر ایک میرا کام کر دیویں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا. انہاں نو پیاس لگی ہوئے گی انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو کھانا کھلا دیویں. اج میں گھر وڈیری ہو گئی ہوں سنیا کو قافلہ قیدیاں دا پیا گزردا ہے. روٹی تے نہیں ملی سکی روٹی دے ٹکر ہی لے آئی ہوں. مینوں نبی دی دھی نے آکھیا سی سیدہ زینب رو پئیاں. مائی کہن لگی میں ادوں مدینے بس دی رہی ہوں جدو سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں لوریاں دیندی رہی ہوں. سیدہ زینب رو کے فرماندیاں نے اماں میرے چوہے میں زہرا دی خوشبو نہیں ہوندی. میں زہرا دی اوئی بیٹی زینب مائی دیاں چیخ نکل گئیاں. قدم پھڑ کے کہن لگی نیلی چھت والیا اکیڑا ویلا وکھائی جنہ دا شیطان دی وجہ تو حیا دی وجہ تو لوگ نہ بھی بازاراں چ نہیں سن لیندے. اے ظالم انہاں نبی دیاں دھیاں نو بازاراں چ لے آئے. رو کے کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں. سیدہ تیری اماں دی لونکرانی مینوں بدعا نہ دیویں جاندی وار مینوں ایک دعا دے جا. سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کیتی ربا اس اماں نے پردیساں جو سانو اپنا پرونا بنایا ہے جدوں محشر دا میدان آوے اینوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں. اس مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چ لگی اودی روح برباد کر گئی اودی روح برباد کر گئی. نوجوانوں میں کیڑا رنگ دیواں اے ملک جنہ تھی اے شرما کر دے تے رب کر آئے پڑے آئیاں قیدی بن گئے او شام نو چلیاں او علی دیاں جائیاں
راہ چ کی ہویا جے دساں تے وقت درکار ہے. بس یزید دا دربار آیا. امام زین العابدین بیڑیاں پا کے جدو یزید دے دربار وچ پیش کیتے گئے, انہیں امام حسین دے ہونٹاں تے معذاللہ چھڑی ماری. ایک صحابی رسول اٹھ کے فرمان لگے ظالمہ نہ مارے نہ ہونٹاں میں نبی نو چم دیا ویکھیا ہی. کہنے لگا تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دیندا. امام زین العابدین نو کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے. فرمایا کیویں؟ کہنے لگا او ویکھ میرے نام دے ڈنکے پہ وجدے تے ڈھول پہ وجدے میں جت گیا. ادھر اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ. امام زین العابدین فرمان لگے اے اذان چ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی. کہنے لگا نانا تے تہاڈا ہی ہے, نانا تے تہاڈا ہی ہے. آپ نے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئی. کہنے لگا کیویں؟ فرمایا تیرے ڈنکے کل بند ہو جانے نے, ساڈے نانے دا ڈنکا او پہ وجد آئی. فرمایا کل بھی اذان ساڈے نانے دی ہونی ہے تے رہندی دنیا تک اذان ہوندی رہے گی تے جب تک مسجد مینار چوں اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتیا ہی رہے گا. اے جڑی فجر دی اذان ہونی ہے نا, یہ اذان صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں, یہ اذان حسین دی فتح دا نکارہ بھی ہے. یہ اذان دس دیئے کہ حسین جت گیا, یزید ہار گیا. کیونکہ جت دے اون جنہ دا نسب العین جت جائے, ہار دے اون جنہ دا نسب العین ہار جائے. یزید دا نسب العین سی اذان بند ہو جائے, حسین دا نسب العین سی اذان ہوندی رہے. یزید ہار گیا, اے اذان دس دی کہ حسین جت گیا.